بسم اللہ الرحمن الرحیم. اساں اج ویندے پیسے مانا آمدانی سردار ارشمان صاحب دے مکوڑی دی سلوات رکھواون واسطے راستے دی بھی لاگیں گے انشاءاللہ تو لکھ لیسوں جیرے راستے کے لویسوں. پاکستان زندہ باد. روزے دے اندر ستے یار کونم ہے روزہ نبی سی نمسکن جنادا ہے روزہ نبی سی نمسکن جنادا ہے روزہ نبی سی دمسکن جنادا رسالت پنا دے او شاہکار کونن محمد دے اولا. چاچو اے پھول لے گمیاں سب ہے ساری پرانی پھولاں ہوتا ہوں جرا ٹپڑ دا راہ ہوے چاچو. یار کونن روزے دے اندر ستے یار کونن روزے دے اندر ستے یار کونن میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر دساوے کے دربان دربار کونن محمد دے اولاد لے یار کونن روزے دے اندر ستے یار کونن روزے دے اندر ستے یار کونن ہے جنت زمین تے نبی سیدہ روزہ ہے جنت زمین تے نبی سیدہ روزہ ہے جنت زمین تے نبی سیدہ روزہ. میں نوکر میں نوکر جنت دے دوں اے حصے دار کونن محمد دے اولاد لے یار کونن روزے دے اندر ستے یار کونن روزے دے اندر ستے یار کونن جنانو نبی تو جدا رب نے کیتا جنانو نبی تو جدا رب نے کیتا جنانو نبی تو جدا رب نے کیتا او رب دے پسندی حبدار کونن محمد دے اولاد لے یار کونن روزے دے اندر ستے یار کونن روزے دے اندر ستے یار کونن جتھاں نوری وی با ادب پیش ہون دل جتھاں نوری وی با ادب پیش ہون دل جتھاں نوری وی با ادب پیش ہون دل سونے محل دے محلدار کونن محمد دے اولاد لے یار کونن روزے دے اندر ستے یار کونن روزے دے اندر ستے یار کونن پئی سنگت نبی سی دی اج تئی دسیں دی پئی سنگت نبی سی دی اج تئی دسیں دی
پئی سنگت نبی سائیں دی اج تائیں دسیں دی محمد دے اج وی وفادار کون محمد دے اولاد لے یار کون روزے دے اندر ستے یار کون روزے دے اندر ستے یار کون حشر دی شفاعت دے اعلان ہو سن حشر دی شفاعت دے اعلان ہو سن حشر دی شفاعت دے اعلان ہو سن صحابہ دے ارشد حیادار کون محمد دے اولاد لے یار کون روزے دے اندر ستے یار کون روزے دے اندر ستے یار کون محمد دے اولاد لے یار کون روزے دے اندر ستے یار کون روزے دے اندر ستے یار کون یار کون الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم